بیٹیاں دا مقام نہیں سی، بیٹیاں دی قدر نہیں سی۔ اللہ تبارک و تعالی نے فرمایا جبرائیل جی رب جلیل اللہ کریم نے فرمایا باپ بیٹیاں نال پیار کریا کرے، باپ بیٹیاں دی درد بڑھایا کرن گے، بیٹیاں دے متھے چومیا کرن گے، بیٹیاں دے درد بڑھایا کرن گے۔ عرض کیتی یا اللہ کیڑا باپ ہوے گا جڑا بیٹی نال پیار کرے گا؟ اللہ کریم کا جواب آیا جبرائیل جی رب جلیل اللہ نے فرمایا کائنات میں جیسا باپ آئے اتنا رحمت للعالمین آئے اتنی عزت والا نبی آئے جڑا بیٹی نال پیار بھی کرے گا، بیٹی ملن آیا کرے گی، سونا بجے استقبال بھی دے گا۔ بیٹی دا نام فاطمہ ہوئے گا، ایمان والو آج تیاں بھی عزت ملی ہے جناب محمد مصطفیٰ نے صدقے کملی والے نے فرمایا تیاں نو برا نہ کیا کرو، تیاں نو زحمت نہ سکریا کرو۔ نبی پاک نے صلاۃ و سلام فرما رہے نے جس گھر کے در بیٹی پیدا ہو جائے اگر آپ آکھے اللہ تیرا شکر ہے تم نے تو بیٹی عطا کی دی تیرا شکر ہے اللہ تم نے رحمت عطا کی دی ہے۔ اللہ نے نبی نے فرمایا جس باپ نے بیٹی دے پیدا ہوتے خدا کا شکر ادا کیتا دلوں خدا دے بارگاہ دے وچ شکر ادا کرے گا اس باپ نو اتنا ثواب ملے گا جویں 70 مرتبہ کعبے دی زیارت کیتی ہے۔ انہوں نے فرمایا تیرا زحمت نہیں بیٹیاں کے پاس رحمت دیا نے آقا نے فرمایا نہ تے پیدا ہوتے جنچے ملال نہ کریا کرو، بیٹیاں نو زحمت نہ سمجھیا کرو، بیٹیاں زحمت نہیں بیٹیاں کے پاس رحمت دیا نے۔ آقا کریم نے فرمایا اے میرے غلاموں اے بیٹیاں ماں باپ دے مارے ویلے کم دیا بیٹیاں کم ہوتیاں نے ایمان ماں کئی پتر بڑے ہو گئے باپ دیاں زمیناں ونڈ دے نے پر بیٹیاں ماں باپ دیاں دکھاں نو ونڈ دیاں نے۔ انہوں نے فرمایا نہ دھیاں نال پیار کریا کرو، کوئی چیز لے کے آؤ پہلے پتر نو نہیں پہلے بیٹی نو دیا کرو۔ ایمان بابا سرکار تو عالم دی شہزادی سیدہ مخدومہ کائنات عالمہ فاضلہ تاجیہ ساجدہ سیدہ منورہ نبی دی جان فاطمہ نبی دی شان فاطمہ جدو تشریف لے کے آتے اگر نبی کھانا تناور کر دے اگر نبی گفتگو کر دے اگر میرے نبی آرام کر دے پتہ چلتا میری بیٹی آئی ہے میرے جگر کا ٹکڑا آئی ہے رب کائنات دی قسم میرے کملی والے ادب دے نال کھڑے ہو جاتے میرے آقا بیٹی دا متھا چومدے نے بیٹی نال پیار کردے نے مرحبا فاطمہ پکار دے نے ایمان والا سرکار نے دسیا ہے انہاں دھیاں نال پیار کریا کرو بیٹیاں نو برا نہ آکھیا کرو محمد بھی بیٹیاں والا ہے بیٹیاں والا ہے او جڑے دھیاں والے ہوندے نے ایمان والو او دھیاں دے سراں نو گجدے نے۔ سرکار نے فرمایا بیٹی کافر دی کیوں نہ ہوے غیر دی کیوں نہ ہوے شریکی دی کیوں نہ ہوے بیٹی بھلا کسے دی بھی ہوے پر دھیاں دی دھیاں ہی ہوندیاں نے۔ بیٹی دا کیا مقام ہے میرے محبوب نے فرمایا بیٹیاں زحمت نہیں بیٹیاں دے پاسے رحمت ہوندی ہے۔ بولو بیٹیاں پاسے رحمت ہوندی ہے ایسی رحمت
اگر بیٹی نیک ہوئی کسے سبب اگر باپ نو گناہ دے سبب فرشتے جہنم چ لے کے جاندے ہوئے میرے رام نبی نے فرمایا اگر بیٹی نیک ہوے گی خدا دی عزت دی قسم بیٹی جہنم دے بوئے کے جا کے کھڑی ہو جائے سبحان اللہ باپ نو جہنم چ جان نہیں دے گی یہ تیاں تے دنیا دی بھی درد بٹا دیا اور معیشت دے دن بھی ایمان والو اگر نیک ہویاں جناب فاطمہ الزہرا دی غلام ہویاں کہ انشاءاللہ ماں باپ نو انشاءاللہ ان دی پاسے فخر ہوے گا تے نبی پاک علیہ السلام دی مہربانی نے جس نبی پاک نے آ کے تیاں دی عزت دی جس نبی پاک نے بیٹیاں نو رحمت دا درجہ دیتا یہ تے ایمان والو بیٹیاں نو زندہ درگور کیتا جا رہا سی احسان ہے میرے نبی دا انہاں تیاں نو سرکار دی ذات تے درود پڑھنا چاہیے سونے دا لاکھ لاکھ بڑی شکر ادا کرنا چاہیے کہ سونیا تساں نہ دے تے سونیا دی عزت نہ ملدی تے عزت دی چادر نہ ملدی اج ماں باپ دا پیار نہ ملدا آسما کے دیکھ لو تیاں پتراں تو زیادہ پیار لے دیاں بے شک بیٹی بیگانی ہوندیاں اگلے گھر جا کے بھی ماں باپ نال اور محبت کردیاں بے شک شادی بھی ہو جائے پھر بھی تیاں ماں باپ کا بڑا خیال کردیاں ایمان والو میری رات نبی کریم نال پیار کرنے والوں جو تیاں ماں باپ دے بیڑے آندی ہیں اپنے ایمان نال دسو تسی بھی بیٹیاں بیٹھے ہو جدوں بیٹیاں ماں باپ دے دروازے آندیاں نے جدوں دہلیزاں قدم رکھدیاں نے سب تو پہلے کمرے چ جان کی کوشش کردیاں نے کہ ماں باپ کی چارپائی بچھی ہو پتہ ہے تیاں نو کہ متھا چومن والے بیٹھے درد بڑھان والے بیٹھے نہیں تے انہاں بیٹیاں کو پوچھو کہ دی دنیا تے کون ہے انہاں کو پوچھو جنہاں دے درد بڑھانا باپ نے ایمان والو جدوں بیٹیاں باپ دے میرے جاندی ہوئے ماں باپ مسکرا کے سینے لاندے رہے اگر بیٹی دکھی ہوئے زمانے دی ستائی ہوئے اگر بیٹی ایمان والو دکھی ہوئے جدوں ماں باپ سینے دے نال لاندے رہے ماں کلیجے دے نال لاندی ہے ماں دلاسا دتیاں نے رب کائنات دی قسم ہے اپنے سارے دکھ بھول جاندیاں نے میرے نبی دیے جس نبی پاک دے صدقے اج باپ بیٹیاں نال پیار کرنے نے نبی پاک نے فرمایا جن دے گھر ایک بیٹی پیدا ہوئے دو بیٹیاں پیدا ہون تین بیٹیاں پیدا ہون اگر باپ دی پرورش کرے اگر آپ نے فرمایا باپ فرق نہ کرے او دی پیار نال پرورش کرے بیٹی جوان ہوگی او دا عزت کرے او دا فرض ادا کرے آقا کریم نے فرمایا ایسا باپ جنہاں بیٹیاں نال پیار کر رہے میری سنت دے مطابق بیٹیاں نال محبت کرے گا او باپ جنت دے وچ اس مصطفی دے نال رہے گا اتنی شان ہے میری نبی سرکار نے فرمایا جو باپ تو علاوہ باپ دنیا تو چلا گیا اگر بڑے بھائی نے بھی اپنے چھوٹی بہن بھائیاں نو پال لیا انہاں دا پیار دا حق ادا کیتا آپ نے فرمایا اگر کوئی غیر بھی ہے اگر یتیمہ دے سر تے سچ لوے یتیمہ دی پرورش کرے پیار کرے آپ نے فرمایا یتیمہ نو پالن والا بھی انج مصطفی دے جنت وچ نال رہے سبحان اللہ اتنی مہربانی ہے میرے نبی دی ایمان والو سونے دی کتنے احسان نے اپنے تے یہ مہربانی ہے میرے قبلی والے دی کہ محبوب دو عالم دے غلاموں رب کرم کرایا ہے نبی صلی دنیا تے بن رحمت آیا ہے سبحان اللہ اتنی رحمت والا نبی جس نے بیٹیاں نو رحمت دا درجہ دیتا ہے کہ سانو بیٹیاں نو چاہیے دن رات سونے تے درود و سلام پڑھیا کریے سونے دا شکر ادا کریے ایمان والو میرا پا کیوں نہ کہیں عربی سلطان آیا عربی سلطان آیا اچھنا سونا فرق مٹانا آیا رب کرم
متیا